صلوات پڑھو سارے صحبان اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ گائی سیدن دے جتنے بھی مرحومین بالخصوص سید باقر علی شاہ کاظمی مرحوم اور والدہ مرحومہ اور دیگر جتنے بھی بانیان دے مرحومین، اس بستی دے مرحومین، سادات غیر سادات، مومنین مسلمین، شاعران دی مغفرت درجات بلندی دی خاطر بلندتر صلوات اللہم صلی علی محمد و آل محمد۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ الصلاة والسلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا وحبیب العالمین ابی القاسم محمد صلوات۔ بس انتہائی مختصر وقت جڑی خطبے دی ایک لائن پڑھی جدا ترجمہ کر کے ممبر بہادالے لوگوں دے حوالے کردہ۔ بہادالے لوگ سینئر ہون، استاد ہون، قابل احترام ہون تو زیادہ پڑھنا نہیں چاہیے۔ آنے والے لوگوں کو وقت دیاں بعد دو چار گلاں وہ بنیادی گلاں اور اتنیاں بنیادی جڑی پہلی لین میں پڑھی ایک میں نہیں، سارے جہان دے مولوی ذاکر یہ لین پڑھ دین۔ اسی پہلی لین دا ترجمہ بندہ سمجھ لوے ڈھیر سارے مسائل آسان ہوئے۔ میں انجا کھائیں پہلی لین سمجھ آونجے پارٹی بازیاں ختم ہوئے نہیں، گروہ بندی ختم ہوئے دیئے، تیری تے میری ختم گل ہوئے دیئے۔ یہ پہلی لین اتنی عمدہ اتنی بہترین ہے کیڑی بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ دے نا تو جڑی ہستی رحمان بھی ہے رحیم بھی ہے۔ وہ مالک خالق دے ڈھیر سارے احسانن، رحمان نے ڈھیر ساریاں مہربانیاں کیتیاں،
رحیم میں ڈھیر سارے اساں لوکاں تے رحم نازل کیتا کیڑیاں مہربانیاں کیڑے رحم خالق مالک دی پہلی مہربانی خالق مالک اساں لوکاں نو انسان پیدا کیتا ہے اساڈا شمار اس مخلوق وچ رکھے جڑی اشرف المخلوق ہے پھر اس تو ود کے اس امت وچ رکھے جڑی افضل امت ہے سابقین تے فضیلت رکھ دیئے جویں قرآن سابقین کتاباں تے فضیلت رکھ دے جویں سید الانبیاء باقی انبیاء تے فضیلت رکھ دین اسی طرح اے امت بھی سابقین تے فضیلت رکھ دیئے خالق تا بہت بڑی مہربانی جو انسان پیدا کیتس پھر عام انسان نہیں مسلمان پیدا کیتس پھر عام مسلمانوں دے گھر اچ نہیں اس گھر پیدا کیتس جس گھر زندگی دا ساڑا پہلا دن ہا اکھاں باندیاں کسی گل دے پتہ نہ روون تو علاوہ گل کوئی نہیں زندگی دا پہلا دن ہا ساڑے کنہ تے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دیاں صداواں ٹکرانا شروع ہو گئی ہیں اے خالق دی مہربانی انسان پیدا کیتا مومنان دے گھر پیدا کیتا کیونکہ مومنان دے اندر بلکہ میں وہ جملہ آکھاں خالق مالک دا اے وعدہ خالق مالک جس بندے تے احسان کرنا چاہے جس بندے تے مہربانی کرنا چاہے خالق جس بندے تے ڈھیر سارے احسان کرنا چاہے قذف اللہ فی قلب حب الحسین اللہ اس بندے دل لچ حسین ابن علی دی محبت پیدا کر دینا ہے حسین ابن علی دی محبت پیدا ہوئے دیئے نگاہ دوڑا بستی دے اندر دنیا تے نگاہ دوڑا انہاں بستیاں تو کولوں گزر جنہ بستیاں چ علی ولی اللہ پڑھانا لے موجود کوئی نہیں دا محرم شہر دے باروں گزر سے 9th 10 دے لوگ نوجوان انج کرکٹ کھیڑ دے اسن پتہ ہی نہیں آج دن کیڑے ہیں پتہ ہی نہیں آج دا محرم میں کوئی حل چلا رہے ہو سی کوئی دکانداری کر رہے ہو سی دنیا دے دھندہ چ مصروف ہو سن تیرا تے میرا گھر ہوئے ساڑھے گھراں چ 5 سال تو لے کے 100 سال دا بڑھڑا اس دن چ روندے ہونے نے ہس کی گل نہیں کر دے ہیں عجیب ماحول ہوندے لہذا تنہائی جب ہے کہ سوچے کر خالق مالک تے میرے تے مہربانیاں کتنیاں کیتیاں تے میرے تے احسان کتنے کیتے ہیں انہاں مہربانی اور احسان تو ود کے خالق رحم نازل کیتے تو سنت من اللہ خالق مالک او امام عطا کیتے جدہ نا علی ہے جدہ نا علی ہے جدے بچنا دا نا حسنین ہے جدی مان دا نا زہرا ہے تینت میں او خالق مالک امام عطا کیتے جس خالق مالک او امام اساں عطا کیتے جڑا امام سید الانبیاء دے سامنے بہ کے گھٹنے جھکا کے اکھاں جھکا کے آدھا بیٹھا انا عبد من عبید محمد میں تے محمد غلامہ چوئے ادنا جا غلام ہاں ہیں تیرا تے میرا او امام ہے جڑا نبی دے سامنے بہ کے نظرہ جھک ونجس گھٹنے زمین تے لگ ونجس لوکاں دے او امام ہیں جنہ لوکانوں غیر نہیں سید الانبیاء سڑ مارن گل نہیں سن دے ادھے بولون ادھے ونجنا اچھے بولنا اللہ قرآن دی آیت نازل کریا ان نبی دے کول بہون علی مخلوق لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اپنی آوازہ نو رسول دی آواز تو بلند نہ کرو ورنہ رہے گا ہو ایسن تو اڈے عمال لہذا خالق مالک دیاں ڈھیر سارے مہربانیاں اور رحم تیرے تے تنہائی جب ہے کہ سوچے کر خطبے دی پہلی لین الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں اللہ واسطے ہیں جڑا عالمین دا رب ہے ایک اے عالم ہے ایک اگلا عالم ہے اے دو عالم ہیں الحمدللہ رب العالمین اللہ ہے جڑا انہ دعا عالمین دا رب ہے
نہ کوئی تریا عالم ہے نہ کوئی دعا رب ہے۔ میں آدھا رہنا ہے پہلی لین دا ترجمہ بندہ درست کر لوے تے عقائد بندے دے درست ہوئے نین، تیری تے میری گل ختم ہوئے دیئے۔ دنیا دے شیعان حیدر قرار ایک صف تے کھڑے ہو سکتے ہیں۔ صلوات پڑھو سارے صحبان۔ الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں اس خالق دی خاطر جڑا عالمین دا رب ہے۔ دوسرا جملہ والعاقبۃ للمتقین، یہ بندہ ہر بندہ پڑھ دے، ہر بندہ پڑھ دے، ذاکر پڑھ دے، مولوی پڑھ دے، اس جملے دی گہرائی تے جا۔ والعاقبۃ للمتقین، آخرت فقط متقین دی ہے، آخرت فقط متقین دی ہے، نیک لوگان دی ہے۔ او بندے خدا صبح تو لے کے شام تک یہ جملہ سن دیں، اس جملے تے غور کیوں نہیں کردہ؟ توڑے چوتھے امام زین العابدین سید الساجدین اس جملے تے ڈھیر ساری غور کرائیے، اس جملے تے ڈھیر ساری غور کرائیے۔ کس طرح خانہ کعبہ دے کول بیٹھ کے گریہ پہ کر دیں ہیں تو یمانی آگ کے کندھے تحت رکھے، وہ فرزند حسین تیرا نام زین العابدین ہے، تیرے بابا دا نام حسین ابن علی ہے، تیری ماں دا نام زہرا ہے، تیرا نانا رسول ہے، تیری ماں زہرا ہے۔ میں اڈسا زین العابدین خانہ کعبہ دے کول بیٹھ کے روندہ کیوں ہیں، گریہ کیوں کر دیں؟ اگلی گالا کی جنت تھوڑے قدمہ دی ہے، تھوڑی میراث ہے، کعبہ دے کول بیٹھ کے روندہ کیوں ہیں؟ زین العابدین منہ پھیر کے ادھ در منہ کر کے آدھیں دو گلاں تیں کیتیاں، پہلی تیں رشتہ داریاں گنائیاں، دو گل دیتی ہے تیری جنت تھی۔ کتاب کے ذکر و فکر لکھنا لے علامہ ذیشان درجوادی، وہ آدھیں امام زین العابدین منہ پھیر کے دو گلاں اس نے لکھیتیاں، فرمایا پہلی گل کیتی ہے تیں رشتہ داریاں دی، پہلی گل تیں کیتی ہے رشتہ داریاں دی، بے شک میری رشتہ داریاں آلن، لیکن خبردار میری گل سنے۔ کیڑی گل؟ زین العابدین دا جملہ سنے امام دا، فرمائے خبردار میری گل سن۔ کیڑی؟ امام فرمائے جنت صاحبان کردار کے لیے اگرچہ وہ حبشی کیوں نہ ہو، جنت صاحبان کردار کے لیے اگرچہ وہ حبشی کیوں نہ ہو، فرمائے جہنم بد کردار لوگوں کے لیے اگرچہ وہ کرشی کیوں نہ ہو، اگرچہ وہ کرشی کیوں نہ ہو۔ فرمایا دوسری گل تین رشتہ داریاں گنائیاں، رشتہ داریاں تو بات ہے کہ جنت، فرمائے بے شک سے جنت وارث ہاں، اسے کوئی شک نہیں، لیکن فرمائے والعاقبۃ للمتقین، آخرت ہے ہی متقین لوگاں دی، آخر ہے علی ولی اللہ پڑھنا لیاں دی، آخر ہے ہی صاحب کردار لوگاں دی۔ والعاقبۃ للمتقین والجنت للمومنین، جنت فقط علی ولی اللہ پڑھنا لیاں لوگاں دی، علی ولی اللہ پڑھنا لیاں دی نہیں۔ میں آکھاں ناراض نہ ہو، علی ولی اللہ پڑھنا لیاں دی جنت نہیں، جنت ان لوگاں دی ہے جڑے آدین وخلیفتہ بلا فاصل ہے، جڑے پڑھ دین وخلیفتہ بلا فاصل۔ ہاں ڈھیر ساری دنیا ایسی ہے جڑی علی ولی اللہ پڑھ دیئے، جنہ لوگاں دے سینے چ علی اولاد علی دی محبت ہے ہیں، لیکن جہالتی وجہ تو ندانیاں اور معصوم دا فرمانے قیامت علیہ دن کتنے ایسے لوگوں کو معاف کر دیا جائے گا ان کی جہالت کی وجہ سے۔ اسی وجہ تو میں آدھا رہنا متشیان حیدر قرار سمجھن جنت اساں وارثانانا، ہر او بندہ جنت جاسی جد دل علی اولاد علی دی محبت ہو سی۔ صلوات بڑھو سارے۔ والجنت حیدری علی والجنت للمومنین، جنت مومنین دی ہے۔ مومن کس نو آدین؟ معصوم کو لگوچھئے مومن کس نو آدین؟
چھٹے آقا کو لوا پوچھئے مولا دسو نا مومن کس نو آدین؟ مومن آدین جڑا امیر المومنین نو مننے، جڑا امیر المومنین نو مننے. تو مومن او ہوندے جڑا امیر المومنین کو مننے. تو امیر المومنین کو پوچھ دیں مومن. چھٹے آقا فرمائے مومن علی دے شیعہ دے بارے فرمائے واللہ ما شیعت علی. فرمائے رب اکبر دی قسم علی دا شیعہ ہوئے. قسم چاہ کے امام فرمائے واللہ ما شیعت علی. رب اکبر دی قسم علی دا شیعہ ہوئے. من افا بطنہو جدہ پیٹ حرام غذا تو محفوظ روے. جڑا رشوت دمال نہ کھائے، چوری دمال نہ کھائے، ڈوٹی چ دھوکھا نہ کرے، حلال کل کے تنخواہ کھائے. واللہ معاشیت لی من افا بطنہو جدہ پیٹ حرام غذا تو محفوظ روے. فرمایا وخاف عقابہو جڑا اللہ دی خاطر خائف ہوئے، وعمل لخالقی اور جڑا خالق دی خاطر عمل کرے تو ثواب بھی اسے تو رکھے. حرام غذا تو محفوظ روے، خوف خدا رکھدا ہوئے، جڑا عمل بھی کرے رضائے پروردگار دی خاطر کرے تو پھر ثواب دی امید بھی اسے تو رکھے. میں آدھا شیعان حیدر قرار، شیعان حیدر قرار اگر ایک اللہ نہ سمجھن کون سمجھسی. اے او مخلوق ہے جڑی زمین تے بہ کے حسین نور ہوندی ہے. اے او مخلوق ہے جس مخلوق نو آغا حسن نصر اللہ دین انت اکرم الناس، تساں کریم ترین لوگ کو، انت اشرف الناس تساں شریف ترین لوگ ہو، انت افضل الناس تساں افضل ترین لوگ ہو. کیوں ایک واحد قوم تسو جنہ لوکاں زہرا دے دکھ سمجھن، زہرا دے دکھاں تے روندے ہو. تو جڑا بندہ زہرا دے دکھاں تے روئے مولا اس دی خاطر دعا کر دین. عورت پہ ٹر دیئے زمین تے جا کے جو موڑ موریاست گری ہے، جو گری ہے نا بسم اللہ جو گری ہے نا پاسا زمین تے لگا سے منہ تے ایک جملہ نکلیا زہرا تیرے دشمن تے لعنت. ناللے سنے ہو لے گے اس مولا دے کول مولا اس عورت آکھے زہرا تیرے دشمن تے لعنت. امام بٹھائے فرمائے علی دے دشمن تے لعنت نہیں بھیجی، اکبر دے دشمن تے لعنت نہیں بھیجی، اصغر دے دشمن تے لعنت نہیں بھیجی. میرے بابا دی لاش تے ٹکڑے بھج ہو گئے، گھوڑے بھج گئے، نئی لاش پامال ہو گئی، لعنت نہیں کیتی. تیرے منہ چو جملہ نکلے زہرا تیرے دشمن تے لعنت. وجہ اڈی جو میں ٹوری ہاں تے میں گری ہاں، میرا پاسا لگے زمین تے میں زہرا دیاں پسلیاں یاد آ گئی. اللہ مان میں زہرا دیاں پسلیاں یاد آ گئی. بڑے دکھی ہے علی تے زہرا. آخری جملہ حسین ابن علی ڈھیر دکھی ہے لیکن کدی خیمے دے وچ بہ کے بھیڑا اپنی ازواج دے سامنے روئے کدی نہیں. غلط غور کرے بھیڑا دے سامنے یہ بیویاں دے سامنے رہ کے میں نہیں پڑھا کہ حسین رج رنہ ہوئے. اکبر دی لاش تے رننے نے، قاسم دی لاش تے ٹکڑے چائے نے رننے نے، اصغر دی لاش تے چائے نے رننے نے، لیکن ہیں گھر چ نہیں رننے. علی او مظلوم ہے جڑا گھر چ رننے. علی دی ہنیوں گریاں نے جو ہنیوں گریاں تے زہرا دامن چ لئیاں نے. بآخری جملہ توجہ کرے ہائے ضرور کر چھڑے زہرا دے دکھاں تے رونا بندے دے واسے چ نہیں ہوندہ قساوت قلب دی وجہ تو آئے ضرور کرے. زہرا علی دے سامنے بیٹھیے، علی دی ہنیوں گریے، زہرا محفوظ کیتی ہے، محفوظ کر کے پاسے تے لائیے. علی پوچھے زہرا کیا کر دی بیٹھی ہے؟ پر میں بابا کل سنے، میں رسول کل سنے،
مظلوم دی ہنیوں زخمی مستی شفا ہونی ہیں یا علی تساں تو وجہ کے دنیا تے مظلوم کوئی نہیں میں تو اڈا زخمی کوئی نہیں اجرکم اللہ اللہ توڑی آئے قبول کرے تے تو اڈا دنیا تے مظلوم کوئی نہیں میں تو اڈا زخمی کوئی نہیں ڈھیر سارے مظلوم ہے میں آدھا بندے دا نا علی ہوئے ہیں نانا حسنین شریفین دا ہیں رسول جیسا داماد ہوئے بچڑے حسنین جیسی ہون زہرا جیسی ہیں بیوی ہوئے ابو طالب جیسا پیو ہوئے وجہ تخلیق بندہ ہوئے گلی چ گزرے تو بندہ سلام کرے تو سلام دا جواب غیر نہ دیوان میں آدھا ہے کہ گل کہ عیسائی دی وستی دی نہیں کہ یہودیاں دے وستی دی گل نہیں یہ کوئی ہے غیر انگریزان دے دور دی گل نہیں مدینے دا شہرے رسول دی اکھ بند ہو گئی ہے علی گلی دا موڑ موڑے جو سلام کیتے ہیں بندے سلام دا جواب نہیں دیتا اللہ مان کتنی مظلومیت ہے کتنا مظلوم ہے آدن حسین ڈھیر مظلوم ہے لیکن علی ود مظلوم ہے علی او مظلوم ہے جدی زندگی زارات لوگاں ہاتھ چاہے اللہ مان زارات لوگاں ہاتھ چاہے علی دے گلے چ رسی علی دے گلے چ رسی آئیے اتنا مظلوم ہو گئے علی ہیں آخری جملہ اتنا رنے علی مدینے دے اندر ہزارانو غسل دے من تو پہلے بچیاں کو آدھے رہن چپ کرو تسلی کرو او مانو ملاو لیکن چپ کریں دے رہن ایک او منزل آئیے جتے علی راج رنے نو کھڑی منزل غسل دا ٹیم آئے جڑا علی چپ کریں دے سین دے درمیان اچ علی دیاں چیخاں بلند ہوئیاں پچھونا لے پچھے جو پہلے بچوں کو چپ کریں دے ہون رون دے کیوں ہو فرمائے وجہ ہے میں غسل دے دران ازارہ دے او زخم ڈٹھے جڑے زارہ زندگی چ نہیں دکھائے فرمایا میں تے زارہ سلامت لئیے اور رسول دے حوالے زخمی پہ کر دیں ادھا پاسا زخمی ہے ادھا آتے زخمی ہے رون دی رسول دے کول بھی ویندی ہے جدہ میں آندھی تے سلامت ہے اور ویندی ہے پسلیاں ترٹیاں بیان لعنت اللہ علیہ ظالمین